اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب العزت بارگاہ دعا ہے اللہ تبارک و تعالی سارے بزرگ محترم چاچے غلام حسن کو شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ رب العزت اپنے پیارے حبیب دا صدقہ اے پاک محفل اپنے بارگاہ دے وچ قبول تے منظور فرماوے۔ تواڈی میں توجہ سی چند منٹاں دی حاضری نہ نعرے مرواونے تے نہ تھاکو آکھنے سبحان اللہ۔ تواڈی توجہ سی اپنی زبان نال آکھو سبحان اللہ انشاءاللہ۔ تمامی احباب ایک دفعہ باواز بلند درود پاک آقا دے ذات الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله ایک یار دی خاطر جگ جوڑے تے بیا کہیں دینا محتاج نبی ہیں عربی دے تے بھویں پاک خلیل دی ذات تے اندی ظلف دا مل نہیں تھی سگدا تے رلے بے شک سب کائناتے جٹا ظفر خدا محبوب بنائے خود ہی آپ یا خس کیا بات ہے جٹا ظفر خدا محبوب بنائے خود ہی آپ یا خس کیا بات ہے تے میں ویکھا سونا میری قسمت دے وچ میں کھین تے اید کتوں میرے بھاگ چنگین تے میرے بیکھن دے وچ ویکھین غلام فریدہ در یار دے مرسوم بھامیں ویکھے یا نہ ویکھے غلام فریدہ در عربی دے مرسوم بھامیں ویکھے یا نہ ویکھے تے ایک میں نامی لکھاں پننے ہن تے ودے در لجپال تو پن دے ہن کئی جھولیاں اڈ اڈ یارو پن دا ہن تے کئی نال نگاہ ودے پن دے ہن تے کئی ڈسکیاں بھر بھر ودا پن دا تے کئی جھن جھن سام ودے پن دے ہن اس دردہ شوقت کیا پوچھتے ہنی وقت دے شہوت پن دے ہن اس دردہ شوقت کیا پوچھتے ہنی وقت دے شہوت تمام یہاں بابا سے بلند درود پاک حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں
جو کر گئے آقا گدایاں تیریاں سبحان اللہ پیار کی انج خدا نے نال تیرے سونیا پیار کی انج خدا نے نال تیرے سونیا نوریاں دے شاہ کولوں دلیاں چمایا تیریاں نوریاں دے شاہ کولوں دلیاں چمایا تیریاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت علامہ مولانا محمد اشرف مدری صاحب سٹیج تے جلوہ جار ہو گئے جڑا سک ٹائم دیتا نے اندے 3 منٹ باقی ہیں اما حلیمہ جو آقا نو لوری دیتی ہے اس دے 2 اشار میرے ٹائم پورا ہوئے سے آنکھیں حلیمہ لوری میں سنے دیا آنکھیں حلیمہ لوری میں سنے دیا تو سمجھا سونا جھولا میں جھولے دیا تو سمجھا سونا جھولا میں جھولے دیا میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے بچہ پیر ماہی میں چال دے دیا جا پیر ماہی میں چال دے دیا تو سمجھا سونا جھولا میں جھولے دیا آخری شیر سماعت فرماؤ ٹائم ختم ہونا لائن نئی فکر دیوان اما حلیمہ فرمینین اور نئی فکر دیوان بھوٹھن دی مینو جد لوڑ پوندی چانن